اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کریم قرآن پاک دے اندر ارشاد فرما رہے نے، اج دی آیت دا نشان 37 نمبر سورہ بنی اسرائیل 15واں پارہ ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا۔ فرمایا کہ نہ چلو زمین دے اندر، زمین تے اکڑ کے، وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا، نہ چلو زمین تے اکڑ کے، اِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، اس طرح نہ تسی چیر سکدے ہو زمین نو اور نہ پہنچ سکدے ہو پہاڑاں دے برابر بلندی چ، نہ تے تسی آکڑ کے ٹرو گے تے زمین دا سینہ چیر سکو گے تے نہ تسی پہاڑاں جنہیں بلند ہو سکو گے کہ اسی بڑے جوان ہاں تے اسی پہاڑاں نالوں اچیاں، فرمایا تسی انج نہیں ہو سکدے۔ کل ذالک کان سیئہ عند ربک مکروہا، یہ ساریاں چیزاں جنہ دا ذکر گزریا ہے، انہ دے اندروں ہر بری گل اللہ نو بڑی ناپسند ہے۔ یہ دو پیچھے جڑیاں اسی باتاں پڑھ کے آئے ہیں نا، پیچھے اساں پڑھیا ہے والدین دے متعلق، پھر اساں پڑھیا کہ جس گل دا پتہ نہ ہوئے، جس بات دا علم نہ ہوئے، فرمایا وہ دی پیروی نہ کریا کرو۔ اگے فرمایا اکھ، دل، کن، تواڈے جسم دے اعضاء دے متعلق تواڈے کولوں پوچھیا جانا ہے۔ آکڑ کے ترن دے متعلق جیڑا ہے نا ایک شعر لکھیا ہے کسی شاعر نے عربی دے اندر، کہ انسان غرور تکبر دے نال جدو تردا تے ایک عربی شاعر نے اس بات نو اپنے جملیاں دے اندر سمیٹیا ہے۔ انہاں لکھیا وَلَا تَمْشِي فَوْقَ الْأَرْضِ إِلَّا تَوَاضُعًا فَكَمْ تَحْتَهَا قَوْمٍ هُمْ مِنْكَ أَرْفَعُ، یعنی زمین تے چلدیاں ہویاں تواضع اور انکسار اختیار کر، کتنے لوگ جو تیرے تو زیادہ بلند مرتبے والے سن، ہوں وہ شکم زمین دے اندر مدفون نے، یعنی کہ زمین دے پیٹ دے اندر انہاں نو دفن کر دیتا گیا۔ تیرے نالوں زیادہ بلند مرتبے والے سن، تیرے نالوں زیادہ طاقت والے سن، تیرے نالوں زیادہ روب دبدبے والے سن، چلدیاں ہویاں انکساری اختیار کر، عاجزی اختیار کر، کوئی پتہ نہیں کدوں وقت آ جانا ہے تو تمہیں زمین دے ہیٹھ چلے جانا ہے۔ وَإِن كُنْتَ فِي عِزٍّ وَحِزْرٍ وَمَنْعَةٍ فَكَمْ مَاتَ مِنْ قَوْمٍ هُمْ مِنْكَ أَمْنَعُ، اگر تو آج معزز و محترم ہے اور جاہ و ستوت دا مالک تے تو ہو گیا ہے تے کوئی بڑی گل نہیں کہ تیرے تو پہلا کثیر تعداد قوماں بڑیاں ہیبت والیاں سن، لیکن ہون او فَكَمْ مَاتَ مِنْ قَوْمٍ، او قوماں جڑیاں بڑیاں بہادر تے طاقتور سن، او موت دے نیند سو چکیاں نے، تے تو ہی مر جانا ہے تے موت دی نیند سو جانا ہے۔ ذرا جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اور بڑے بڑے انسان ایسے بادشاہ، بڑے بڑے ایسے حکماء، بڑے بڑے ایسے فقیر، میں نہ انسان جتنے بھی دنیا تے آئے سارے اپنے اپنے وقت دے مطابق دنیا تو چلے گئے۔ جد سارے چلے گئے نے تے اساں بھی ایک دن اللہ دے حضور حاضر ہو جانا ہے، ساڈا بھی وقت آ جانا ہے۔
حدیث پاک دے اندر آندا ہے کہ ایک بندہ اور رضائے الہی لئی تواضع اور اختیار کردا ہے تے اللہ تعالیٰ انہوں بلند کر دیندا ہے۔ وہ خود نو حقیر سمجھدا ہے لیکن لوگاں دے ہاں وہ بلند مرتبے اعلیٰ ہوندا ہے۔ اور جو شخص تکبر کردا ہے اللہ انہوں ذلیل کردا ہے، وہ اپنے لئی اپنے آپ نو بڑا وڈا سمجھدا ہے، لوگاں دیاں نظراں چوں حقیر ہوندا ہے۔ جو اپنے آپ نو جھکا دے اللہ اس نو بلند فرما دیندے نے، تے جو اپنے آپ نو بلند کرے اللہ اس نو مٹا دیندے نے۔ اور فرمایا ذالک مما اوحی الیک ربک من الحکمت ولا تجعل مع اللہ الہا آخر فتلقی فی جہنم ملوما مدحورا۔ اے ہدایت جنہ دے بذریعہ وہی آپ دی طرف آپ دے رب نے بھیجی ہے، اے دنائی دیاں گلاں دے وچوں جیڑیاں گلاں نے اے سنن آلیو مع اللہ الہا آخر نہ بناؤ اللہ دے نال کوئی اور معبود، فتلقی فی جہنم ورنہ توانوں سٹ دیتا جائے گا جہنم دی اگ وچ، تے ملوم مدحورا اس حال وچ کہ تہاڈی ملامت کیتی جائے گی۔ اگلی بات جیڑی ہے نا، عرب دے کئی مشرک قبیلے جڑے سن وہ کہندے سن کہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے، نعوذ باللہ۔ تے اللہ کریم اس بات نو بیان فرما رہے نے، فرمایا آفا اصفاکم ربکم، اور ٹک دیتے جاؤ گے تسی جہنم دے اندر اور ملامت تہاڈی کیتی جائے گی، تے پس کیا تساں چنیا ہے بالبنین واتخذ من الملائکۃ اسنا، اپنے رب واسطے بیٹیاں نو اور اپنے لئی بیٹیاں نو۔ انہاں کہا کہ اللہ فرما رہے ہیں کہ افا اصفاکم ربکم، کیا چنیا تہاڈے واسطے، ویکھو بالبنین رب نے تہاڈے واسطے پتراں نو چنیا، تے واتخذ من الملائکۃ اسنا، تے تسی او دے فرشتیاں نو او دیاں بیٹیاں بنا چھڑیا۔ حالانکہ تسی آپ بیٹیاں نو پسند ہی نہیں کردے، تہاڈے گھر وچ دھی پیدا ہو جاوے تہاڈے گھراں چ صفے ماتم وچ جاندی ہے، تسی تے جناب اپنا مرن والے ہو جاندے ہو، حالو بحال ہو جاندے ہو، تانوں شرم نہیں آندی کہ دھیاں نو اپنے لیے پسند نہیں کردے تے اس رب واسطے پسند کردے ہو جیڑا رب اولاد تو ہے ہی پاک ہے۔ تسی آندے ہو دھیاں اللہ واسطے نے تے ساڈے واسطے پتر نے، اللہ اکبر کبیرہ۔ انکم لتقولون قولا عظیما، فرمایا افسوس، صد افسوس کہ تانوں ایسی بات کر رہے ہو جو بہت ہی سخت ہے۔ اللہ دی ناراضگی اسے ہی بات دے اندر ہے اگر اسی اللہ دے نال کسے نو شریک ٹھہراواں گے یا اللہ دے وجود نو ثابت کرن دی کوشش کران گے۔ دعا کرو اللہ سانو بہتر زندگی گزارن دی توفیق عطا فرمائے، اور ایسی زندگی گزاریے کہ جیڑی اللہ نو بھی پسند آوے تے سونے مصطفیٰ نو بھی پسند آوے۔ آمین بجاہ النبی الامین۔